یاسین دا مالک ہستیاں دے، مڑ کیوں چا فرق بنائے نی؟ جیہڑے ناہن انصاف اوصاف توں واقف، اوہے تخت تے چاڑھ بہائے نی۔ دھکے ملخ دے روز جھلیندے وتے، نسے کاڑ غریب بنائے نی۔ بڈھی صاحب جاگو جی۔ اگے مہر محمد رمضان بھروانا، ایہدا مقابلہ کاشف ٹاوری، ایہدا جوڑی وال وقار ٹاوری۔ اللہ داد خان دا بچہ سانول، فیصل اللہ داد، ایہہ ساڈے کول موجود ہے۔ ساوا جیہا چولا ہے اتے پیلی جیہی واسکٹ ہے، رنگ ایہدا بادامی ہے۔ ہاں، سامنے ساڈے کول جناب، جیندا بال اپنا قیمتی وصول کرو جی۔ نہیں، نہیں، 2017.5 ماڈل ہے جی۔ ڈھائی ہو گئی۔ ایہہ ڈیوٹی تہاڈے ذمے۔ بہمراہ حاجی ملک بشیر احمد بوز صاحب، موضع بوز، ضلع مظفر گڑھ، اپنے وقت دے شہنشاہ کھلاڑی۔ حاجی ملک آصف دھپ صاحب وی اپنے وقت دے شہنشاہ ہن، پوری سنگت نال تشریف فرما ہن۔ ملک حمید اللہ صاحب آف ببر کچا، حاجی محمد اسلم صاحب، میاں اسلم قریشی صاحب، اوہ وی اپنے وقت دے شہنشاہ ہے، پوری سنگت نوں خوش آمدید آکھنے آں۔ من جانب میلے مالکاں دی طرفوں، اہل علاقہ دی طرفوں، ضلع جھنگ دی طرفوں، حاجی ملک بشیر بوز صاحب، موضع بوز، ضلع مظفر گڑھ، حال سعودی عرب الریاض، انہاں دی طرفوں جدہ، انہاں دی طرفوں کل اور اج دا پڑ کوڈی دا سیمی فائنل اور تاڑی ہونی چاہیے۔ دوئے انعام دے حقدار کل اور اج دی کھیڈ ویکھ کے محمد شفیق وڑائچ، محمد اسماعیل وڑائچ۔ تریے انعام دے حقدار متفقہ فیصلہ، ہکو علاقہ، کاشف ٹاوری، وقار ٹاوری، زوردار تاڑیاں نے۔ میں گزارش کرساں، مہر امان اللہ، ملک امان اللہ صاحب، ملک امان اللہ اعوان، ملک امیر علی اعوان، حاجی صاحب آؤ نا جی، بسم اللہ۔ زمان خان اتے چڑھنا ہووے تے بہوں کاہلا پوندا۔ تیسرے انعام دے حقدار کاشف ٹاوری، وقار ٹاوری۔ اچھا۔ بدست حاجی ملک بشیر احمد بوتھ، موضع بوتھ، ضلع مظفر گڑھ، حاجی ملک آصف دھپ صاحب، رئیس صاحب ڈیرہ اسماعیل خان، ملک حمید اللہ صاحب، حاجی محمد اسلم صاحب، پوری سنگت موجود۔ پہلے انعام دے حقدار سالانہ عرس میلہ حضرت پنڈی لال مرید، اپنی روایت دے مطابق اول انعام زمان خان پٹھان، صفت اللہ خان پٹھان۔ جیو دھپ صاحب جیو۔ ملک آصف دھپ صاحب، رئیس صاحب ڈیرہ اسماعیل خان، صوبہ کے پی کے، معزز مہمان گرامی حاجی ملک بشیر احمد بوتھ، موضع بوتھ، ضلع مظفر گڑھ۔ بہت بہت مبارکاں جی، وڑائچ صاحب۔ کوئی زمان خان دا کوئی چہرہ خشک ہویا، ٹھیک ہے۔ زوردار تاڑیاں۔ یہ سنبھالو زمان خان۔ ہیں؟ تو بندیاں پئیاں جی، رحمان مووی والے موجود ہیں جی۔ جی بالکل جی، بالکل۔ 3000 روپیہ۔ شاباش، ملک امان اللہ پورا 3000 دیندا ہے۔ کپ لیا جی، کپ۔ کپ جی، ٹاوری صاحب، کپ وصول کرو جی۔ پڑ کوڈی حاجی ملک بشیر احمد بوتھ، موضع بوتھ، ضلع مظفر گڑھ۔ خوبصورت کپ، اچھی ججمنٹ تے من جانب میلے مالک دی طرفوں من جانب حاجی ملک آصف دھپ بدست بھائی زوردار تاڑیاں۔ احسن راجہ صاحب، بہت بہت مبارکاں۔